ہاں بھائی۔ ہائے، اج اتھوں تریالا لنگھا کے کنک ونڈنی۔ اوہ کہندے۔ ہیں؟ کی اے؟ اسیں ٹرالا لنگھا، اتھوں کنک ونڈنی، اوہ کہندے۔ نالوں نال کرم چھڈ کے تے فیر وڈھنی اے۔ بنے دے نال نئیں وڈھنی۔ اچھا۔ میں پچھ آیا ہاں، تینوں میں جاندی آں۔ ہاں، میں جاندی آں، میں پچھ آیا۔ السلام علیکم، کی حال اے؟ امید کرنا سارے ٹھیک ہون گے۔ تے اج دا نواں تے مزیدار ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر سویر the time سی، سورج نکل آیا سی۔ اسیں وڈھن ڈئے آں پٹھے صبح صبح، تے نیٹ چلا کے بیٹھے آں اسیں اتھے موبائل تے۔ تے آہ ویکھو ہن پٹھے وڈھن ڈئے آں میں تے مبشر تے علی لین آیا۔ اج علی نوں سکولوں چھٹی اے تے ایس کر کے علی جیہڑے نا پٹھے نال لین آیا ساڈے، ٹھیک اے۔ تے جیہڑے جیہڑے دوستاں نے ساڈے چینل نوں سبسکرائب نئیں کیتا، پنجابی منڈے نوں سبسکرائب کر لین۔ تے ولا اسیں اج دی مزیدار ویڈیو کرنے آں شروع۔ تے اوہ ویکھ لو پٹھے وڈھ رہیا تے نال میں وی وڈھن ڈیا۔ میں کہیا اج دا ولاگ سٹارٹ کر لئیے، فیر بعد چ وڈھاں گے پٹھے۔ تے سویرے سویرے the time سی، اج اسیں ٹیوب ویل کوئی نئیں چلایا ہیگا سی۔ تے باقی گھر آ ساڈا لاگے ای اے، ایس کر کے اسیں لاگو لاگ پٹھے وڈھن ڈئے آں اج لوسن۔ آہ ساڈا اج دا ڈنگ ہیگا۔ تے ساڈا جیہڑا نا پیٹر خراب ہو گیا۔ تے اسیں نا اوہنوں ہن موٹر تے اسیں پٹھے کتراں گے تے نالے ایہنوں اسیں لاواں گے تاراں توراں۔ تسیں ویکھنا تے نالے انجوائے کرو ولاگ تے نالے اسیں وڈھ لئیے پٹھے۔ تے اس توں بعد اسیں جیہڑا نا پلیاں لے کے آ گیا تے اسیں وڈھ لئیے پٹھے۔ تہانوں دسدے آں اج the debt تے اسیں کی کرنا، اج دا کی شیڈیول تے باقی جیہڑا نا تہاڈے نال شیئر کرنے آں، ٹھیک اے۔ علی ستا اٹھ کے ہن آیا۔ ایہنوں میں اٹھایا جا کے، میں کہیا اٹھ علی، کم شم کوئی نئیں کرنا۔ کوئی نئیں کرنا۔ تے ہن علی ریڑھی لے کے آیا تے باقی جیہڑا اسیں تہانوں نال نال اپڈیٹ دینے آں، ٹھیک اے۔ پاپا کول پچھ کے جتھوں کنک چ لنگھانی ٹرالی، اتھوں وڈھ لئیے تھوڑی تھوڑی کنک۔ جا، بھج کے جا۔ چھیتی جا، گالاں کاہدی کھانیاں؟ سپیڈ مار۔ ہاں بھائی۔ ہائے، اج اتھوں ٹرالا لنگھا، اتھوں کنک ونڈنی۔ اوہ کہندے۔ ہیں؟ کی اے؟ اسیں ٹرالا لنگھا، اتھوں کنک ونڈنی، اوہ کہندے۔ نالوں نال کرم چھڈ کے تے فیر وڈھنی اے۔ بنے دے نال نئیں وڈھنی۔ اچھا۔ میں پچھ آیا ہاں، تینوں میں جاندی آں۔ ہاں، میں جاندی آں، میں پچھ آیا۔ آہ علی جاندے آ۔ اوہ پٹھے وڈھن ڈئے آ، میں۔ پاپا کہندے آ نالوں نال وڈھنی۔ پاپا کہندے نالوں نال وڈھنی۔ اچھا۔ چل، صحیح وڈھ لے۔ ٹھیک اے۔ اچھا جی، پٹھے کترے نیں موٹر نال، کترے نئیں سی جاندے، کماد نئیں کتردی موٹر پئی، تے ایس کر کے ہرا اکلا کتریا۔ تے ہن مستری لے کے آنے آں تے ویکھنے آں پیٹر نوں کی مسئلہ۔ نوزل کھول کے چیک کیتی، کچرا کچرا کڈھ دتا، تے باقی ویکھنے کی مسئلہ ہن۔ تے چلاں میں مستری نوں لین، نالے موٹر سائیکل نوں پنچر لوانا، تے نالے مستری لے کے آنے۔ تے آہ سبحان کھلوتا۔ اے سبحان، لے کے آئیے مستری کہ نئیں؟ لے کے۔ چلو، مستری لے کے آنے، پنچر لوائی نا موٹر سائیکل نوں، فیر مستری لے کے آنے، ٹھیک اے۔ اچھا جی، موٹر سائیکل ہو گئی اے جی پنچر۔ اودھر اسیں لیا کھلاری تے ہو گئی اے جی پنچر۔ ایہہ ویکھو، اکا ہوا نئیں ہیگی، مساں جاوے گی کل کل کے۔ تے ایہنوں پنچر لوا کے لیانا تے باقی فیر مستری لے کے آنے آں تے چیک کرانے آں پیٹر۔ تے ہن ایہنوں لے کے جانا تی چک چ۔ تقریباً اتھوں ہے 1.5-2 کلومیٹر ہیگا اتھوں سفر بن جاندا پنچر دی دکان دا۔ تے پنچر لوانے آں موٹر سائیکل نوں، تے باقی جیہڑا تہانوں دسنے آں کہ مستری لے کے آنے آں تے اپنا جیہڑا پیٹر اے نا ڈھوکے دا، اوہ صحیح کرانے، ٹھیک آ۔ تے باقی ولاگ نوں جڑے رہنا، اینڈ تک ولاگ دیکھنا، اوکے۔ ہاں جی، میرا پارٹنرشپ آ گیا اپنی پراڈو تے۔ علی، تیرا سائیکل کدی پنچر نئیں ہوندا ہے؟ جدوں ٹیوب نویں پائی، اودوں تک نئیں ہوندا۔ چل، سائیکل کھلار کے آیا تے چلیے، پنچر لوا لئیے، موٹر سائیکل پنچر ہو گئی اے فیر میری۔ تے اودھر اسیں گئے سی قائد آباد، اسیں میرا اوتھے پنچر نئیں سی لگا آ، پنچر لیک ہو گیا۔ ہیں؟ پنچر لیک ہو گیا نا، وزن بہت ہے۔ نئیں، اونج ای ہو گیا، وزن بہتا پایا۔ قائد آبادوں آئے آں اسیں 55 کلومیٹر سفر کر کے تے تاں پنچر ہو گئی۔ توں کتھے گیا سی؟ میں تے پنڈ۔ کی لین؟ ویسے۔ ہیں؟ ویسے ای۔ چل آیا چلیے، چلیے چل۔ سائیکل کھلاریا بھج کے۔ میں تے کھلوتا، جا جا جا۔ جانا۔ سپیڈ مار کے جا، ٹائم کوئی نہیں ہے اگے۔ میں اسائنمنٹ جمع کران جانی آ۔ چھیتی جا، بھج کے جا۔ 5 منٹاں دے وچ وچ باہر آ، ٹھیک اے؟ ہن علیزہ کردے آں ویٹ، ٹھیک اے؟ علی تے میں دوویں جنے جاندے ہیں۔ میری ویڈیو پائی۔ تیری میں ویڈیو بناندا، چل چھیتی آ۔ ہاں، میں سیٹ نویں آپ پائی۔ بھج کے آ، بھج کے چلیے۔ چلو جی، علی آ گیا ہن، علی تے میں دوویں جنے جاندے آں، ٹھیک اے؟ چھیتی چھیتی آیا، چلیے فیر۔ اودھر اسیں آہ بندے کول لوا گئے پنچر، تے موٹر سائیکل ہو گئی پنچر فیر۔ تے ہن اسیں فیر ایہدے کول آئے ہن پنچر لوان۔ میرا پتر جے ہن پنچر ہوئی نا تے تیری خیر کوئی نہیں اے۔ آؤ شکل وکھا۔ آہدی شکل۔ ایہہ چھوٹا جیہا منڈا تے ایہنے پنچر لایا تے پنچر فیر ہو گئی موٹر سائیکل۔ ہن میرا پتر جے ہوئی نا پنچر تے فیر تیری خیر کوئی نہیں اے۔ تے اسیں آئے 23 چک چ، آہ 23 والا سارا ساڈا۔ آہ نظر آؤندے آ؟ نہیں۔ آہ وی دکاناں ساریاں۔ آہ وی اگلی دکان پنچر والی۔ باقی اوہ دکاناں اگے پئیاں۔ نظر کوئی نہیں آؤندی پئی۔ نظر کوئی نہیں آؤندی پئی۔ نبینے آ نا سارے، تاں نہیں نظر آؤندی پئی۔ آہ نظر نہیں آؤندی نا۔ آہ ویکھ، اوہ کرسی رکھی آ، دھپ سیکن ڈئے تے میں آہ منڈے۔ دھپ نہیں گنے چُبھن ڈئے۔ گنے، آہ مینوں گنے۔ گنے لگا تے۔ گنے لگا تے، ڈالا پتہ وی نہیں آ۔ آہ دوویں شاگرد نیں تے آہ جیہڑا شاگرد آ نا۔ میرے؟ ہیں؟ میرے؟ نہیں، نہیں۔ آہ شاگرد نیں اپنے استاد دے۔ آہ ایماندار اے تے آہ تھوڑی بے ایمانی کر جاندا۔ ایہنے وی عینک رکھی آ۔ ایہہ ایس واسطے رکھی کہ اکھاں تے اوہ کچرا نہ پوے۔ اچھا۔ کچرا نہ پوے کہ ویلڈنگ؟ تیری اکھاں چ کچرا کتھے پینا؟ ایہہ تاں ایویں لگدا جیویں توں مری آ گیا لفا۔ ایہہ لا فیر مری تے رکھی ہوئی اے۔ آہ پنچر لاندا تے فیر تہانوں دسدے۔ آ فیر توں ٹائر پوانا اے۔ ہاں جی جی، پنچر اسیں لوا لیا۔ تے ہن جیہڑا نیانا ہوا بھرن ڈیا۔ کوئی نہیں بھر دینے پے۔ نیانا 2 سالاں دا۔ نیانا نہیں اے۔ اچھا، پنچر لا کے تے ہوا بھرن ڈیا، چیک کرن ڈیا۔ 50 دی ہوا رکھنی اے۔ نہیں، 60 تے۔ 55 رکھدی۔ اچھا۔ 60 رکھنی۔ چل، 60 رکھ۔ ہن جے پنچر ہوئی تے فیر اسیں ایہدے کول آ جانا۔ نہ آئیو۔ اسیں اودھر اگے اک ساڈی دکان بند ہونی۔ ہیں؟ دکان بند ہونی۔ کدن؟ ہیں، جدن پنچر ہویا۔ تیرا ویاہ؟ اچھا۔ اچھا جی، پنچر لوا لیا تے ہن اسیں نا ایہدا ویاہ وا، بڈھی ایہدی پہلوں مر گئی آ۔ اچھا۔ ہاں۔ تے ہن اسیں پنچر لوا کے چلے آں گھر۔ ویاہ وی اودوں، جنازہ وی اودوں ہی اے۔ اپڈیٹ تہانوں گھر جا کے باقی دینے آں۔ فی الحال ایہہ پنچر لا کے بہہ گیا۔ ہاں، پیسے لینے کہ نہیں لینے؟ ہیں؟ کڈھ دے 200 روپیہ کہندا۔ دس۔ 200 روپیے دے۔ ہیں؟ پیسے لینے؟ لینے۔ ہن دین لگے نیں پیسے۔ کنے چاہیدے؟ 200۔ میں ایہنوں آپ گھر والے نوں 100 روپے دتا۔ 100، توں 200 دے۔ ماما، 100 دا کتے 90 روپے دا پنچر لگدا۔ 50 روپے دا لگدا۔ ہزار لے لینے۔ چل باہر۔ وڈا پنچر لایا۔ آ چھوٹا فیر۔ وڈا کی ماما، توں سمندر چ کڈھ۔ وڈا پنچر کتھوں اے؟ چل ٹھیک، چلیے۔ 100 روپے ہور دے۔ چل۔ میں ہزار لے لینا۔ چل۔ چل ٹھیک۔ 200 روپیہ کڈھ۔ چل، نہیں، نہیں۔ تین پنچر لے گئے، اسیں ہزار لان لگے۔ لا لا ہزار۔ ہزار توں بغیر موٹر سائیکل لے آیا۔ ہاں جی جی، اسیں ہن پنچر لوا لیا تے تہانوں دسیا سی کہ ساڈا جیہڑا پیٹر اے نا، اوہ خراب ہو گیا سی تے مستری جیہڑا نا، جیہنے اگے تیار کیتا سی نا پیٹر، تے اوہ ایتھے ایہدا گھر اے اگے۔ تے اسیں ہن جا رہے آں اودھر مستری نوں لین۔ تے باقی آہ راہ چ موٹراں لگیاں نیں، آہ ویکھو چلن ڈئیاں نیں۔ تے باقی تہانوں ویو چیک کراندے آں، ڈیرے ڈورے بنے نیں تے اسیں جا کے تہانوں دسنے آں، اپڈیٹ دینے آں کہ مستری لبھدا گھر یا نہیں لبھدا، باقی تہانوں بعد چ دسدے آں، اوکے۔ چلو جی، اسیں ہن مستری ول ہو آئے آں تے مستری گیا جی بھائی کم، تے اوہ کہندا ہن میں کل نوں آواں گا، تے ایس کر کے اسیں ہن جان ڈئے آں اپنے مسیر گھر۔ تے نال تہانوں مسیر نال ملاقات کرانے آں، ویکھنے آں گھر جا کے کی کم کرن ڈیا۔ تے فی الحال اسیں جان ڈئے آں گھر۔ تے مستری کہندا میں کل صبح صبح 8 وجے آواں گا۔ تے چلو ٹھیک اے، کوئی مسئلہ نہیں، صبح آ جاؤ۔ ہن اسیں نا موٹر تے نا اوکھے سوکھے ہو کے پٹھے کتر لینے آں۔ تے باقی جیہڑی اپڈیٹ نا تہانوں گھر جا کے دینے آں، علی تہانوں اپڈیٹ دیندا۔ تے باقی دا ولاگ تہاڈے نال شیئر کرنے آں، اوکے۔ ہاں جی، اسیں اپنے ہن مسیر کول پٹھے تہانوں وکھانے آں، ٹھیک اے۔ ٹھیک آ۔ فیر آہ ساڈا مسیر نے پٹھے کترن ڈیا۔ آہ ساڈا مسیر نے پٹھے کترن ڈیا۔ ہاں جی۔ ٹائم نہیں لگدا یار۔ پٹھے کتر کتر کے نہانا ہونا۔ پٹھے کترن ڈیا۔ آہ ساڈا مسیر وڈا۔ پٹھے چکن ڈیا۔ ہور؟ ٹھیک اے۔ میں دسن ڈیا، میں کہیا ساڈا مسیر اے پٹھے چکن۔ ساڈا فلٹر خراب ہو گیا تے اسیں ہن موٹر تے ساڈے کول کتر نہیں گئے۔ ہاں؟ فلٹر نوں کی ہویا؟ فلٹر چلدا چلدا بند ہو گیا۔ کی اوہنوں؟ پتا نہیں کہ نوزل خراب ہو گئی۔ اچھا، اچھا۔ اوہ تیل تول نہ دے گیا ہووے وچ۔ ہاں جی، تیل نہیں جاندا۔ کوئی کچرا آ گیا۔ تے وکھاؤنا سی۔ السلام علیکم۔ پہلے کدی نہیں سلام لائی۔ تے آ ویکھو، اسیں ہن آ گئے گھر تے مدثر عبداللہ نوں لے کے لئی پھردا پیا۔ آ ویکھو، عبداللہ رون ڈیا۔ ایہہ چپ ای نہیں کردا پیا مدثر۔ مدثر کہندا کہ عبداللہ روندا نہیں، آکھ روئی جاندا، چپ ای نہیں کرن ڈیا۔ ایہہ مدثر چک کے لئی پھردا۔ تے اسیں گھر آ گئے آں۔ ہاں جی، ہن اسیں وڈھن آئے آں کنک، تے ایتھوں کماد وڈھنا سی اوہ والا، تے اسیں کہیا چلو ہن کنک وڈھ لئیے۔ تے وڈھنے آں کنک، گیلاں بنانیاں نیں، تے میں آ گیا وڈھن لگا سی۔ تے میں آکھیا بھائی مبشر ہونی آندے، اوہنے چر میں آکھیا اپنا ولاگ جیہڑا اینڈ کر لئیے۔ تے میرا ولاگ کیویں لگا؟ امید کرنا ولاگ چنگا لگا ہوئے گا۔ تے جے میرا ولاگ چنگا لگا، پنجابی منڈے دے چینل نوں سبسکرائب کرنا نہ بھلنا، تے دعا یاد رکھیو۔ اوکے، اللہ حافظ۔